السلام علیکم دوستو، میں ہاں سرور انور تے تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل سرور انور 452۔ دوستو، اج دی ویڈیو چ اسی تہانوں وکھاواں گے کہ کس طرح اج وی پنڈاں تھاواں تے سارے دن دے تھکے تے ہارے مزدور لوگ شام نوں جدوں اکٹھے ہوندے نیں تے کس طرح اوہ اک دوجے واسطے تفریح دا سامان مہیا کردے نیں۔ اج دی ویڈیو چ اسی تہانوں فنکار لوکاں نال ملاواں گے، جیہڑے کہ ساڈے پنڈ دے وچ لوکاں دا مختلف طریقیاں دے نال دل بہلاندے نیں تے داد وصول کردے نیں۔ شروع کردے ہاں ساڈی اج دی ویڈیو۔ واہ مالکا، کارساز ہیں توں، کن کہن توں پہلے دھرتی سجا دیویں۔ سلیمان تے یوسف نے مان کیتا، وعدہ مالکا اوہناں نوں پا دیویں۔ سلیمان جھکے بھٹھ ماچھیاں دا، یوسف ہٹی دے مل تلا دیویں۔ سوہنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نوں صد عرش مولا تے پڑھدے چک دیدار دار کرا دیویں۔ جدوں حضور پاک معراج شریف تے گئے، راز و نیاز دیاں گلاں ہوئیاں۔ جدوں عرش توں فرش تے آئے، دیساں دے وچ دھوماں پے گئیاں۔ اک شعر ونڈ کردا بھلا کداں کداں کردا بھئی جوانا چمٹے والیا۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ سن پاک نوری دربار جی، رحمت دے موتی پیندے۔ پاک محمد صلے اللہ دا۔ پاک محمد صلے اللہ دا۔ سب توں شان چہرہ جی۔ جگمگ جگمگ مکھڑا کردا۔ نور مبارک چہرہ جی۔ سر تے تاج لولاک متھے۔ صلے اللہ دا سہرا جی۔ اللہ دے محبوب نے لایا وچ مدینہ ڈیرہ جی۔ خادم تیرے دوئی جہانی موج بہار لیندے۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ جیہڑے قدمیں لگے مرشد دے، اوہ سدا نظارے لیندے۔ صفت نبی دی ختم نہ ہووے۔ صفت سوہنے دی ختم نہ ہووے۔ جیکر کرے زمانہ جی۔ حور فرشتے نہیں کر سکدے طاقت وی انساناں دی۔ صفتاں کردا ذات الٰہی آپ ہویا دیوانہ جی۔ امت نوں بخشاون والا حسن حسین دا نانا جی۔ علی مرتضیٰ قسم خدا دی شیر خدا دا کہندے۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ جیہڑے قدمیں لگے مرشد دے، اوہ سدا نظارے لیندے۔ پہن کے تاج نبوت والا۔ پہن کے تاج نبوت والا۔ آ گئے نبی حقانی جی۔ دو جگ دے سردار محمد۔ کوئی نہیں اس دا ثانی جی۔ توڑ قیامت تک رہے گی قائم اوہناں سلطانی جی۔ چوہیں کوٹھی راج اوہناں دا وچ ٹیویں آسمانی جی۔ توں وی فجر اٹھ کے بندیا کلمہ پڑھیں زبانی جی۔ پتھر جس دا کلمہ پڑھدے صاف زبانوں کہندے۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ جیہڑے قدمیں لگے مرشد دے، اوہ سدا نظارے لیندے۔ ایہہ دربار سوہنے دا عالی۔ ایہہ دربار سخی دا عالی۔ حاصل کل مراد ہووے۔ صدقہ حسن حسین ولی دا۔ اجڑیا باغ آباد ہووے۔ ایہہ در چھڈ کے ہور در جاواں دنیا وچ برباد ہووے۔ پر جاندے علی مرشد دے در تے رو رو کے فریاد کرے۔ توں شمع نورانی سوہنیا، اسیں تیرے پروانے۔ سرکار مدینے والے دی دھم پیندی چڑھدے رہندے۔ او پاک نوری دربار جی، رحمت دے موتی پیندے۔ لو جی، اکھیں ویکھ کے لبھدا جگ سارا، بنا لبھیاں ویکھدا کوئی کوئی آ۔ کھا کھا کے سارا جہان جاندا، بنا کھادیاں رجدا کوئی کوئی آ۔ جھنڈے تاں ہر کوئی گڈ لیندا، وچ میدان دے گجدا کوئی کوئی آ بھئی۔ ٹبے تھلاں دے ہر کوئی چیر جاندا، مگر اونٹھاں دے بھجدا کوئی کوئی آ۔ اک فرزند علی دنیا میں ٹھوک وجا، ویکھیں بندہ وی جگ تے چجدا کوئی کوئی آ۔ اک شعر بیان کردا، بھلا کداں کردا بھئی۔ لو جی، حضور پاک دی جناب غار ثور دے وچوں اگلے پاسے مدینے شریف نوں ہجرت کر کے چلے، تے جدوں مدینے دے لوکاں نوں پتہ لگا کہ ساڈا اج نبی پاک آ رہیا وا، تے مدینے دیاں لڑکیاں اک سوہنے نبی دی نعت پڑھدیاں، بھلا شہر ونڈ کردا، بھلا کداں کردا وے؟ کداں کردا وے؟ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ چلو نی ویکھو سہی او، چلو نی ویکھو سہی او، نبی دی شان نرالی۔ عرشاں توں جھک جھک ویکھے ماہی نور اللہ والی۔ مکھڑے تے میم مروڑی، مکھڑے تے میم مروڑی، زلفاں نے کنڈل تاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ اللہ یا محمد، اللہ یا محمد، سینے دیاں دھڑکن تاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ رحمت دے بوہے کھلے، رحمت دے بوہے کھلے، آؤنا بہشتی بلے۔ لے لو نی لے لو سہی او، موتی انمولے وکدے۔ ونڈدا اج پاک محمد، ونڈدا اج پاک محمد، گھر گھر وچ پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ چلو نی ویکھو سہی او، چلو نی ویکھو سہی او، نبی دی شان نرالی۔ عرشاں توں جھک جھک ویکھے ماہی نوں اللہ والی۔ مکھڑے تے میم مروڑی، مکھڑے تے میم مروڑی، زلفاں نے کنڈل تاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ پڑھ لو نبی دا کلمہ، پڑھ لو نبی دا کلمہ، قسمت جے ہووے چنگی۔ مڑ کے تاں ہتھ نہیں آؤنی، زندگی آ دھاری منگی۔ دنیا وچ اکو پھیرا، دنیا وچ اکو پھیرا، پاؤنا نہیں دوجی وار۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ چلو نی چلو سہی او، چلو نی چلو سہی او، نبی نال کریے میلہ۔ مڑ کے تاں ہتھ نہیں آؤنا، منگیا دھارا میلہ۔ ویلے دی قدر پچھانو، ویلے دی قدر پچھانو، کر لو کوئی سوچ وچارا۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ گلیاں وچ نوری نوری، گلیاں وچ نوری نوری، کلمے دیاں پین پکاراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ پڑھ لو نبی دا کلمہ، جنہاں دے وچ نصیباں ہویا نی کلمہ پڑھنا۔ اوتھے کی وس کسے دا، ظالم دوزخ سڑنا۔ پڑھیا نی ابو جہل نے، پڑھیا نی ابو جہل نے، پئیاں خدا دیاں ماراں۔ آیا چن کملی والا، کھڑ گئیاں پھل گلزاراں۔ امید کر رہیا ہاں دوستو کہ تہانوں ساڈی اج دی ویڈیو بڑی پسند آئی ہوئے گی۔ ساڈی ویڈیو پسند آئے تے ایہنوں لائک ضرور کرنا تے ساڈا یوٹیوب چینل سرور انور 452 ضرور سبسکرائب کرنا۔ اگلی ویڈیو تک لئی سانوں دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، رب۔